میں اس اولاد نو کی سمجھاواں جڑے آندے نے ابو سانو پیار ہویا ہے لہذا اسی اپنی مرضی نال نکاح کرنا ہے. کوئی کدی یہ بھی سوچے تیرے ابو نو تیرے نال کتنا پیار ہے. تیرے والد نے جدو تو جمعے ادو تو لے کے تیرے نال پیار کیتا ہے تے جو ہن تو 5 سالاں دا ہویا تے تین اپنے پیار دی ہے اپنے ابے دے پیار دی ظالما کوئی نو خبر. تیرے باپ نے کیڑی کیڑی جا تے تیرے نال پیار نہیں کیتا. اے تے عجیب گل ہے. 3 سال ماں دی جوڑی پیشاب کیتا, 5 سال ماں کپڑے دھو کے گندے ستھرے کر کے دیتے, 5 سال باپ تے ماں رل کے روٹی پکا کے سکول چھڑیا, سکولوں لیاندا, ٹیوشن دا خرچہ دیتا, سکول دا خرچہ دیتا, بیگ لے کے دیتے, پینسلاں لے کے دیتیاں, شارپنر لے کے دیتے, بچے دی ٹیوشن فیس دیتی, سکول دی فیس دیتی. جلے 25 سال تو بعد نوکری لگی, پیسہ آیا تو ہن بچے نو یاد آیا کہ مینوں بھی کسے نال پیار ہے. وہ پہلا پیار کدے گیا 25 سالاں دی محبت. او ماں دی 25 سال دی محبت دا کی مول پائی. اللہ اللہ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ بولے یا فرماندے نے اس باغ دی راکھی کردیا تے میں ساری عمر گزاری, جس ویلے پھل پکن تے آیا تے لے گئے اور وپاری. 25 سال ماں نے نوکری دیتی, سکول جان لگیا ٹفن کھانا ماں رکھ دی رہی, پتر دی پسند تے کھانا ماں پکاؤندی رہی, پتر دی فیس باپ دیندا رہیا, مزدوری کر کے ریڑھی لگا کے بیٹے دا خرچہ باپ دیندا رہیا. 25 سال گزر گئے, ہن ویلا خوشیاں دا آیا تے پتر آندا ہے اماں میں تیری مرضی نہیں کرنی, میرا اپنا پیار ہے. تاں تے حضور میاں صاحب فرمانے جس ویلے پھل پکن تے آیا تے لے گئے اور وپاری. عزیز من, جس ماں نے بچپن تو لے کے 25-30 سال تک پالیا پوسیا, مرضی دے کھانے پکا کے سونے طریقے نال اپنے پتر نو دیندی, دیاں تو بھی بہنا پتر نو دیندی رہی, دیاں تو بھی بہنا پتر نو دیندی رہی. لیکن پتر جوان ہویا, او دی شادی ہوئی تے ہن او بیوی تو مجبور ہے جے بیوی آکھے تے امن ملا. دل تے بڑا کردا ہے پر بیوی اجازت نہیں دیندی ماں نو ملن دی. اللہ اللہ مڑ دکھیا ماں جے تیری بیوی تینوں ابے نال تے اماں نال ملن دی اجازت نہیں دیندی تے پھر دکھی باپ تے دکھی ماں تے یہی کہہ سکدا ہے نا میاں اس باغ دی راکھی کر دیا تے ساری عمر گزاری جس ویلے پھل پکن تے آیا تے لے گئے اور وپاری جنوں ویکھ ویکھ کے ابا جوان ہوندا رہیا اج باپ دی واری آئی ہے باپ بڑھڑا ہو گیا ماں بڑھڑی ہو گئی اودی خدمت دی واری آئی ہے آج بیوی تے بچے ملن نہیں دیندے حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ سرکار بولے تے آپ فرماندے نے آسے آسے عمر گزاری تے جھلے